الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر سبحان الله حتى زرتم المقابر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
معزز علماء اکرام، سامعین گرامی قدر، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں، مجھے اردو میں یا پنجابی میں مین حکم دیتا گیا آخرت دی فکر تے گفتگو کرنی۔ جس دور تو اساں تساں گزر رہے ہیں، اس دور وچ انسانوں نے اتنیاں فکراں پال رکھیاں کہ بندہ گنیندہ شمار کریندہ مر بنجے، فکراں مکن چ نہیں آندی۔ کسے نوں جائیداد دیاں فکراں، کسے نوں اولاد دیاں فکراں، کسے نوں عہدے دیاں فکراں، کسے نوں محل تے کوٹھی تے بلڈنگ دیاں فکراں، کسے نوں اپنے سر چھپاون دی فکر، کسے نوں اپنی عزت دی فکر۔ اتنے ساڈے سر وچ وال نہیں جتنیاں فکراں اج انسان پالی بیٹھا۔ اگرچہ کہ کسے ضرورت دی فکر کرنا ایک معیوب نہیں۔ ایک بندہ رزق حلال دی فکر کریندا، اے اچھی فکر ہے نا جی؟ یہ بندے بیچارے اس طرح بیٹھے جی میں ناران کاغان وچ برف نہیں پوندی تے بندے سکڑ دے، پھر وہ گل نہیں کریں دے، متا میں گل کراں تے میں سردی لگ ونجے۔ اولاد دی تربیت دی فکر کرنا اے بھی اچھی فکر ہے، کرنی چاہیے۔
الغرض ساریاں فکراں اپنی اپنی جگہ تے اپنی اپنی حیثیت ہونیاں چاہیدیاں، لیکن میرے مسلمان بھائیو، بحیثیت ایک مسلمان ہومن دے ساڈے واسطے سب تو اہم اور ضروری فکر آخرت۔ کیوں؟ اے دنیا اوکھی گزرے یا سوکھی گزرے، میری بولی سمجھ دیو، اوکھی گزر گئی یا سوکھی، بہرحال گزر ویسی۔ جھونپڑی آلے دی بھی گزر ویسی تے کوٹھی آلے دی بھی، اچا آکھو، سیر ہو کے کھاون آلے دی بھی گزر ویسی تے بھکھے دی بھی، بولو، جڑے سیانے بندے تساں شیشے تو پراں بٹھا دیتے ہیں، اے ینگسٹر برادری ہتھے بٹھا دیتی نے شور شرابے واسطے۔ تن تے کپڑا ہے گزر ویسی، کسی کول صرف ستر چھپاون دا ہے اس دی بھی گزر ویسی، محلے رمن واسطے اس دی بھی گزر سی، تے کوئی جھگی چ بیٹھا اس دی بھی۔ وہ ایک ہی بندے بڑا خوبصورت جملہ آکھا، اگر تہاڈا ذوق ہوئے تا سناواں۔ زندگی 1 سال ہو یا 100 سال گزر جاتی ہے، زندگی 1 سال ہو یا 100 سال گزر جاتی ہے، گٹھڑی ہو کاندھے پر یا ہو شال گزر جاتی ہے، گر امیروں کی باقبال گزر جاتی ہے، غریبوں کی بہرحال گزر جاتی ہے۔ اس دی بھی گزر ویسی، اس دی بھی گزر ویسی، حاکم دی بھی گزر ویسی تے رعایا دی بھی گزر ویسی۔ اج اساں اس دے گزارن دیاں فکراں پلیندے پیاں جس دے کل دا پتہ کوئی نہیں۔ فکر کیڑی لگی پئی ہے، اے بنا دیو، اے بنا دیو، اے کر دیو، اے کر دیو، اتھو چوری، اتھو رشوت، اتھو حرام، اتھے اے جمع کرو بینک بیلنس بڑھے کی ہو سی، انج کرساں، انج کرساں، انج کرساں، ایڈی فکر پیا کریندا، کل دا پتہ ہے۔ او میرے بھائیو بزرگو، اے جڑا ساتھ تھلا گیا ہے، اس دے اتے آمن دا یقین ہے نے؟ اس واسطے رب ذوالجلال نے بھی فکر دلوائیے تا اس کل دی دلوائیے۔ پتہ نہیں تساں اس کل دا اشارہ سمجھو کہ نہیں سمجھو۔ وہ ایک تو ہاڈا میرا دنیا دا کل ہے، جس کل دے آمن دا پتہ صرف کس نو پتہ کل دا، نہ مین پتہ، نہ توہن پتہ، نہ کسی عالم نو پتہ، نہ شیخ نو پتہ، نہ پیر نو پتہ، نہ مرید نو پتہ، نہ استاد نو پتہ، نہ شاگرد نو پتہ، نہ مرشد نو پتہ، نہ اس دے جراتا مریدہ نو پتہ، نہ حاکم نو پتہ، نہ اس دی رعایا نو پتہ، نہ صحابی نو پتہ، نہ تابی نو پتہ۔ اوے لوگو،
کل دے بارے تا اللہ دے نبی نو بھی پتہ کوئی نہیں، کل دی کون جاندا؟ کون جاندا؟ قرآن آدھا کل دے بارے تا نبی نو بھی پتہ کوئی نہیں۔ وہ آئے نا مکے آلے، توجہ ہے نے، مکے آلے آئے، اصحاب کہف کون نے روح دی حقیقت کیوے، اے ذل کرنین یا ذل کرنین کون ہائی، کیڑا بادشاہ ہائی، کتھے رہا تے کی ہویا؟ کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل آوے ہو میں دس دیساں، وہ کل آ گئے۔ اللہ دے نبی دی کال اتے کوئی نہ ملی، انہاں آکھے جی دسو، آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے کل آوے ہو میں دس دیساں، وہ پھر کل آ گئی، جی دسو، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کل آوے ہو میں دساں، تھوڑی جی دیر واسطے میں تصور دیونا چاہتا ہوں، تساں تصور کرو، اللہ دے نبی دی تا ہستی اللہ تو بعد ساری کائنات تو اعلیٰ ہستی ہے۔ تہاڈی مسجد دا امام ہوئے تے تساں مسئلہ پوچھن آؤ، او آکھن کل آوائے، تساں کل آ ونجو آکھن کل آوائے، تساں پرسوں آؤ آکھن کل آوائے، 14 دن گزر ونجن، 18 دن گزر ونجن، 40 دن گزر ونجن، وہ آکھن کل آوائے، اے آکھ تسی آ ونجو کل کل، تساں آکھسو بھائی ساڈا مولوی مسجد دی امامت دا قابل ہے، تساں آکھسو مولوی نو باہر کڈو، ایک مسئلہ نہیں آندا اس میں، ویسے کدھے ناراض نہ تھی وہ نا، ہن مسیتاں چ مولوی رکھیں دے جس مسئلہ ککھ نہ آندا ہوئے، بس چپ چپیتی نماز پڑھا، مولوی اپنی نہ بیڑ، اساں جانا ساڈا کم جانے، باویں مسجد دے گیٹ تے جوا کھڈاواں، تین کوئی حق نہیں بولن دا، اساں رشوت دا مال گھارے چ گھننا وا، تو نہیں بول سکدا، اساں سود دا کاروبار کراں، تو کے کر، دے 10,000 روپیہ نماز پڑھا، جڑے چودھری بیٹھے ہو 10,000 روپے دا دودھ تہاڈے گھر وچ پورا تھیندا مہینے چ، جڑے وچ چودھری بیٹھے ہو ویندا نے، اے اتھوں دی میں گل پہ کردا، اگر اس نو ایک مسئلہ کل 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 کریں دیاں اتنے دن گزر ونجن تے تہاڈے ذہن وچ کے تصور آسی اس دے بارے چ، تے وقت ذرا سوچو مکے دے مشرک تے مخالفین ہومن تے کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم فرمائن کل آوے ہو میں دس دیساں، تے دھیاڑے اتنے گزر ونجن 18 14 40 اتھے کے تصور ہویا اسی، خود نبی کریم صلی اللہ علیہ وسلم تے کے گزری اسی، عرض یہ کرنا چاہندا کل دی کون جاندا؟ تسی تے میں اس کل واسطے محنت کر رہے ہیں، اللہ دا اس کل دا تا کسے نوں پتہ، اس کہ جی کل میری تہاڈی دنیا تے آندی بھی ہے کہ نہیں، اس دا پتہ نبی نوں بھی، اچھا آکھو، تاں تا اللہ پاک نے فرمایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ وَاذْكُرْ رَبَّكَ إِذَا نَسِيتَ وَقُلْ عَسَىٰ أَن يَهْدِيَنِ رَبِّي لِأَقْرَبَ مِنْ هَٰذَا رَشَدًا۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم
کل دے بارے چ کوئی کرنا ہووے، کوئی عمل، کوئی گل، کوئی کم، کوئی فعل، کوئی کسب، کوئی کسے نال وعدہ کرنا ہووے، انج نہ آکھیا کرو انی فاعل ذالک غدا، میں کل اے کرے سانا نا میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم آکھیا کرو الا ان یشاء اللہ، کہ چاہتا میں کل کرے ساں، اللہ نے چاہتا کل کرے ساں، کل دا پتہ کوئی نہیں کی ہومنا ہے میرے پیغمبر، او میں جان داواں ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا، کسے نفس نو نفس نکرہ آندہ گیا ہے، عموم دا فائدہ پیا دیندہ ہے، فرمایا ما تدری نفس ماذا تکسب غدا، کسے نفس نو چھوٹا ہوئے یا بڑا ہوئے کسے نو نہیں پتہ کل کی ہومنا ہے، کون جاندہ ہے؟ ان اللہ، قرآن دا جملہ تاکید ہے، تاکید دے نال مؤکد جملہ کرتے پروردگار فرمیندے نے اے اللہ نو پتہ ہے اور کسے نو نہیں پتہ، لہذا اس کل دی فکر چ پیا ہویا بندیا، جس کل دا تین پتہ کوئی نہیں، اے کل آمنی بھی ہے کہ نہیں، اے سا نکل کے دوبارہ وقت تیرا اتوں تے تھلا ہومنا ہے کہ نہیں، تو سمنے وال صبح ہومنی ہے کہ نہیں، ہاں جی تو کم تے گیا ہے واپس گھر آمنا ہے کہ نہیں، تو اپنے بچیاں نو چھوڑن گیا ہے پتہ نہیں واپس گھر پلٹ دائیں کہ نہیں، تو کل دیاں فکران تے ایڈیاں لمیاں فکران لائی پہ ہیں، اور نہ وہ بندہ اس کل دی فکر نہ کر، او کل جڑی آمنا لیے جس دے آمنے چ شک کوئی نہیں، ان الساعۃ لآتیۃ لا ریب فیہا، او پکیا کل او پکیا اس کل نے آمنا ہی تا میرے بھائیو قرآن فکر دلیندہ پہ ہے، اس کل دے پچھے نہ پاؤ، اس کل دی فکر کر تے کنجے قرآن مخاطب پہ کرندہ ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ، او ایمان آلیو اتقوا اللہ، پہلی گل تے کرو اپنے دل چ ڈر رکھو تا کس دا؟ اللہ ہی دا ڈر رکھو، کائنات دا ڈر دل چ نہ رکھو، ایک کرے سن نہیں ڈر رکھو او کے کرے سی، اتقوا اللہ، اگو اللہ فرمائے دن وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ، چاہی دے ہر بندہ ہر نفس ای گل سوچے ما قدمت لغد، اس کل واسطے میں کی بھیجے ہے، اس کل واسطے میں کی کر رہا، بندہ دے او جی چھڑو جی ہے جہان گزر ویسی ول اگاں ویکھی ویسی، نہ میرا بھائی نہ اے جیا جہان، اس جہان تے کوئی بندہ اے ہو جیا نہیں آ جڑا موت تو بچ ونجے، کوئی ہے کوئی بندہ اے اپنا یا بیگانہ، چھوٹا یا وڈا، بچہ یا بڈھا،
جوان یا کڑیل یا دھیڑ عمر دا، مرد یا عورت، چھوٹے تے بھی موت آمنی ہے تے بڑے تے بھی موت آمنی ہے، جواناں تے بھی آمنی ہے تے بڑھیاں تے بھی۔ اے وچ جڑے بڑھے بیسن آکسن سن ماروں ہیں، جواناں تے بھی آمنی تے بڑھیاں تے بھی۔ اے ہن پچھے بڑھے بیٹھے او کو نہیں پیا دے موت آمنی ہے، او اجے تک بھی لائی بیٹھے نے بس 100 سال اسا ہور رمنا ایتھے۔ اے پڑھیاں لکھیاں تے بھی آمنی تے ان پڑھاں تے بھی جی، اے مولویاں تے بھی آمنی۔ کوئی ٹھہرے ہو جی، بہوں ابال کر سٹی نے، ابال نہیں کریں دی۔ اے امام تے بھی آمنی تے مقتدیاں تے بھی آمنی کہ نہیں، بیرسٹراں تے بھی آمنی تے ججاں تے بھی جی آمنی تو ہو گیا تو ول یقین ہو گیا تو ول انصاف ہو گیا۔ اے مقتدیاں تے بھی آسی تے امام تے بھی آمنی کہ نہیں۔ اے میرے بھائیو اے مریدہ تے بھی آمنی ہے تے پلے آکھو، پیران دا نام پلے لو، اے نہیں مردے، اے نہیں مردے۔ او توجہ نا، او آدن ولی اللہ دے مردے نہیں، جڑے اللہ دے ولی ہوندن او مردے وردے۔ اچھا کی کریں دن اکھے ینتقلو میں مکان الى مکان، اے ہکی گھر چو دوئے گھر ٹور ویندن۔ اے جی میں تساں محلے چو اے گھر چھوڑیا تے کسی دوسرے محلے چو ٹور گئے ہو، اے انجے ٹور ویندن۔ اللہ آخدا یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت ویرسل الاخری لیکن الی اجل۔ اجادہ ولی اللہ دے مردے نہیں، مریدہ تے ویامنی تے اچھا آکھو، اچھا اچھا ہور اچھا آکھو، پیرہ تے بھی آمنی ہے او ہور تا ہور رہ گیا میرے بھائیو۔ صحابہ تے بھی آئی تے اتا نبیاں تے بھی آمنی، اس تو نبی بھی مستثنا، پڑھا لکھا بھی مستثنا، ان پڑھ بھی مستثنا۔ نہیں ہے متا کوئی سمجھے میں آج جمعہ ماں ول میں بڑا ہو ساں تے ول مرساں، نا نا نا، اتھے کسے نو کوئی پتہ نہیں، کوئی مستثنا نہیں تے کسے نو اے بھی نہیں پتہ میں کتھے مرنا ہے، کیڑی جاتے مرنا ہے، کیڑے سبب تو مرنا ہے۔ ہاں مستثنا بھی کوئی نہیں تے سبب دا پتہ بھی کسے نو کوئی نہیں۔ ہاں جی او میرے بھائی او آکھنا لادا اتھے آمنا دا جایا نریا، اتھے آمنا دا جایا نریا تے توں کس امڑی دا جایا۔ او جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ پاک دا قرآن کے پیا فرمائندہ میرے بھائیو ذرا فکر کرو، اصل فکر تا اس دی کرنی ہے۔ اج میں تے تساں بھلے پیاں اس فکر نو، نالے اے موت آلے فکر نو، اے پہلی سیڑھی نے اس فکر دی، اس دی فکر کرو۔ ہائے اس آمنا ہی آمنا ہے، مستثنا اس تو کوئی نہیں۔ رب ذوالجلال فرمائندن کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ كُلُّ شَيْءٍ هَالِكٌ إِلَّا وَجْهَهُ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ أَيْنَمَا تَكُونُوا يُدْرِككُمُ الْمَوْتُ
ولو کنتم فی بروج مشیدہ اللہ دا قرآن آدھا ہے اینما تکونو تو کتھے بھی ہو سے جتھے بھی ہو سے اچھا ہو سے جکا ہو سے کوٹھی چ ہو سے جھوپڑی چ ہو سے اینما تکونو یدرککم الموت اتھائی تن موت بھی پاگن سی رب ذوالجلال فرمائے دن قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم او بندہ کدے ہسپتالاں چ بھج دیں کدے کتھے بھج دیں کدے کتھے دوڑ دیں ہائے موت آندی ہے بچ ونجا ہسپتال دے ڈاکٹر نو من مرن تو بچا مجھے بھج دیں ادے دوڑا لاندائیں ادے دوڑا لاندائیں اللہ پاک فرمائیں دن او بندہ تفرون منہ جس کو لو بجدہ پھر دیں میری گل سن گن ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم او تن جپے پا کے مل سی تو اس کو نس نہیں سکدا اس کو نس نہیں سکدا اے ہر ہک تے آمنیاں اس تو کوئی بچن والا نہیں آسمان تے فرشتہ ہے مسلمانوں ہاں جی اور گلاں سن دے راندے ہو سنو آسمان تے فرشتہ ندا لائی کھلوتا ہے آوازاں دیندا پیا ہے آدا ہے او فرشتہ پہ آدا ہے لہو ملک ینادی کل یوم لدو للموت وابنو للخرابی الا یا ساکن القصر المعلا ستدفن عن قریب فی الترابی او فرشتہ دا پہ ہے لدو او بچے جنن آلیو لدو بچے جنو للموت کس واسطے آخو مرن واسطے لدو للموت بچے جنن آلیو بچے جنو مرن واسطے جیڑا جمعہ ہے اس ایک نہ ایک دن آنکھو چاہ تو سن ڈرو نہیں اپنے وقت تے آسی جڑا میرے رب لکھا او آسی اس سے ٹائم تے بعد اگاں پچھاں نہ ہو سی جڑا جمعہ ہے اس جس وچ روح پائیے ایک دن روح کڈ لینی اس پروردگار عالم نے اس تو مستثنا کوئی نہیں تو تے میں کڑے باغ دیاں مولیاں ماں اللہ دے پیغمبر دنیا وچ آئے نے رب ذوالجلال فرمائندا موت تو بھی نہیں بچ سکے انہاں تے بھی موت آئیے فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ حضر یعقوب الموت او مکے آلے آکھن لگے نبی کریم اچھا آکھو یار صلی اللہ علیہ وسلم نے دعوت دیتی ہے یہودی آکھن لگے جی کوئی نہ اسا کوئی نہ منے رکھے کیوں نہیں منے دیو اکھے یعقوب علیہ السلام دنیا تو ونجن لگیا سن اے آکھ گئے ساڑے پیو دادیاں تے بڑکیاں نو اے گل آکھ گیا ہے بس تسا یہودی رمنا ہے اور کسے مذہب تے نہیں مننا کسے دی گل نہیں مننی انہاں اے گل آکھی اللہ پاک فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم پوچھو ذرا ہی نہ کلو ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت او گلہ کرنا لے ہو یہودیت دے نعرے لاونا لے ہو ذرا دسو تسہینا جس ویلے حضرت یعقوب علیہ السلام تے موت دے آثار تاری ہوئے کیڑی شے موت دے آثار تاری ہوئے موت دے کیا
तुसा उस वेले उत्थे मौजूद हो। आओ मैं तुहानू दसेंदा उन्हां ते जिस वेले मौत दे आसार तारी होए उन्हां के फरमाया है तुसा ता देवा दिन यहूदी बन के रवाए होर कोई मजहब कबूल न कराए, तुसा झूठ पे बुलेंदे हो। मैं तुहानू दसेंदा मेरे पैगंबर याकूब अलैहिस्सलाम मौत आवन लगी है उस वेले के कीता है ते के फरमाया है। अल्लाह दा कुरान आदा है उन्हां के कीता अपने पुत्रां नू जमा चा कीता ते पुत्र जमा हो गए। हाँ जी 12 पुत्र है, कितने 12 पुत्र चा जमा कीते, पोतरे ते दोतरे भी चा जमा कीते, सारियां नू जमा करके अल्लाह दे पैगंबर के पूछया मेरे भाइयों तवज्जो कराए तुसां ते मैं करीबुल मर्ग होंदे आ, मौत दा वेला नेड़े आंदा है, आसार मौत दे दिसने पे होंदे ने। उस वेले असां के करेंदे आ औलाद नू सदे के आद्या वसीयतां करेंदे आ हो जमीन फलानी मेरे कोल आ, ओ जमीन उत्थे इतनी आ, इतने पैसे बैंक च नहीं, इतने पैसे फलाने कोल नहीं, हे भुए फलानियां, हे मुंजी मेरी फलानी फिर मिलने चा इस कोल मैं इतनी मुंजी दे पैसे। असा पुत्रां नू ए दसेंदे आ दुनिया दे काम पै दसेंदे होंदे आ ते अल्लाह दा पैगंबर दुनिया तो वंजन लगदा है उसनू अपने पुत्रां दी दुनिया दी फिकर कोई नहीं होंदी जी, पैसे ते चांदी ते सुप्पे ते सोने दी फिकर कोई नहीं होंदी, उन्हां दियां कोठियां ते महल्लां दी फिकर कोई नहीं होंदी। मेरे पुत्र के करे सन नहीं नहीं उन्हां नू फिकर के होंदी दुनिया तो वंजन लगिया हिया फिकर होंदी मेरे बाद मेरी औलाद केड़े अकीदे ते रांदी है। हे फिकर पैगंबर नू होई खलोती है मत कदई दीन न बदल वंजे, मत कदई किसी होर अकीदे ते न टुर वंजन, पैगंबर दा अकीदा छोड़ न देवन। ज़िमनन गल आ गई हज़रत याकूब अलैहिस्सलातु वस्सलाम दे बेटे हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम गुम होए, मिस्र पहुँचे, इल्ज़ाम लगे, जेल गए, रिहाई हुई, बादशाह कोल पहुँचे, वजीरे खजाना बने, फिर आखिर करद्या करद्या भाइयों नू गल्ला दिता, एक बारी दुई बारी त्री बारी बिन्यामीन पहुँचा, सारियां गल्लां होइयां। आखिर ते हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू जिस वेले भाई आखन लगे ना वो आखिरी मरतबा गए तो उन्हां कोल पैसे भी कोई नहीं गल्ला लैन दे। यूसुफ अलैहिस्सलाम नू आदन ए कोई छोटी जी पूंजी तसी ले आया। यूसुफ ना अजीज़ मिस्र बादशाह मिस्र उन्होंने कोई पता नहीं है भाई यूसुफ है। आखन लगे तसद्दक अलैना, बादशाह साढ़े ते सदका कर जा, अस इस निहम ते पहुँच गए साढ़े ते सदका कर जा। उन्हें ये गल आखी ना हज़रत यूसुफ दा दिल न बर्दाश्त कर सका। मेरे फिरा ते पैगंबर दे पुत्र इस पोजीशन पहुंच गए कि उस दिन तसद्दक अलैना इन्नल्लाह यज्ज़िल मुतसद्दिकीन। हज़रत ने फरमाया ओ मेरे उन्होंने को पूछन लगे गल्ला लैन आले हो हल अलिमतुम मा फ़अलतुम बि यूसुफ व अखीहि इज़ अंतुम जाहिलून। कुर्बान वन्या पैगंबर दे अखलाक तो फिरावा केड़ा कुछ कीता, खूह सट्टा वेचिया मारिया, लेकिन पैगंबर के आदा यार तुहानू पता वे ओ तुसा भिरा यूसुफ नाल तो उसदे भिरा नाल तुसा के कीता, अंतुम जाहिलून तुसी नादान है। सुभान ए पैगंबर दा अखलाक आली है, पैगंबर आला अखलाक दा मालिक होंदा। बहरहाल उन्हें दस्या वाले साहब नाल हिंते वक्त हज़रत ने फरमाया मेरी कमीस ले जाओ, ओ बन के मेरे वालिद दे चेहरा अकदस ते सट्टो ते अल्लाह पाक बीनाई वापस कर दे सी वत मेरे वालिद नू ते सारे खानदान मिस्र च आ वंजो। उठाओ तफसीर कुर्तुबी, अलामा कुर्तुबी लिख देन रहमतुल्लाह अलैह। हज़रत दी कमीज़ आई, मैं लंबा किस्सा ना बयान करेंदा, मैं अगली गल करना चाहता। हज़रत दी कमीज़ आई ना ते चेहरा अकदस थे, ओ बशीर आया, ओ खुशखबरी सुना मनाला है। उस अजे तक होर गल नहीं पूछी हज़रत ने, मेरा पुत्र सौखा हाई औखा हाई किंज हाई भुख आई उस तस आई उस औलाद आई उस शादी की तीस कपड़े के हो जाए कोई रमन दी शै आई उसको खावन दी शै नहीं, कुछ नहीं पूछा। अच्छा खुशखबरी देवन आलिया दस मेरा पुत्र केड़े दीन ते हाई, केड़े दीन ते हाई।
ناراض نہ تھوائے تھی لگے تو منجی بیچ کے آپ پہ چک کھوائے. ساڑھے اتھو عزیز بچے ویندن نا بیرون ملک ویندن آندن توڑے شہر چو بھی جی او مجھے راندے ہونا تساں بھی او بیچارے اتھے ٹر ویندن غیران دا ملک ہوندا کدیں عیسائیاں دا کدیں یہودیاں دا کدیں سکھاں دا کدیں ہندوؤں دا کدیں کیڑا ملک کدیں کتھے ٹر گئے. تساں سچی گل دسائے سچی خانہ خدا وچ بیٹھے ہو اساں کدے پچھا وہ جڑے باہر رہندن انہاں دا دین کیڑا کوئی نماز پڑھ دین کوئی دین والے کام بھی کریں دن پوچھ دیں تنخواہ کتنی سوکھ ہے کہ اوکھ ہے ڈالر کتنے کماندا ہے یہ پوچھ دیا نا اور کیوں بھائی آؤ نبی دی گل پوچھو نبی دا پتر بادشاہ بنیا بیٹھا مصر دا لیکن اللہ دے پیغمبر اے نہیں پوچھا بادشاہی اے وہ اس کے نہیں اللہ دے پیغمبر پوچھا او کیڑے دین تے وے اس آکھنا اس آمن والے بشیر آکھیا خوشخبری دے من والے جی دین ابراہیم تے وے. حضرت نے فرمایا اے اللہ دی نعمت اج پوری ہو اے اللہ دی نعمت پوری ہو گئی. تو اس وقت اپنے پتروں نو بلایا موت دا وقت آ گیا تکے فرمائیں دن اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسحاق الہا واحدا. اللہ دے پیغمبر پترہ کو لو پوچھیا میرے پترو میں تا ہن دنیا تو ونجن لگا بل جڑا ادے ٹر گیا اس نو ادے دی خبر اچا کھو ادو والے نو ادے دا پتہ کوئی نہیں ادو والے نو ادو دا پتہ اچا کھو کوئی نہیں تو ہن انہاں دا شعور کوئی نہیں تے ان تا انجئی برزخ چ ٹر گئے ہدو والی گل انہاں دی مک گئی من برائہم برزخ الی یوم یبعثون. ہاں میرے پترو میں تا ٹر بیساں پر میرے جیندیاں میرے نال گل کرو میرے بعد کینڈی عبادت کرے سو پتر کیا دن نعبد الہا کا جڑا تہاڈا الہ ہے و الہ آبائی کا ساڈے ابا ابراہیم تے اسحاق دا الہ ہے مت کوئی سنن والا سمجھے حضرت یعقوب دے پتراں دا وکھرا الہ ہے حضرت یعقوب دا وکھرا الہ ہے ابراہیم تے اسحاق دا کو وکھرا الہ ہے فرمایا نہیں الہا واحدا اس کلے الہ دی عبادت کرساں اوہ تا ہکو الہ وے. عرض کرنا چاہتا موت تو کوئی نہیں بچ سکدا میرے بھائیو کوئی نہیں بچ سکدا اس ہر ایک تے آمنا ہر ڈیرے تے پھیرا پامنا ہر گھر تے دستک دیونی ہے ہر گھر وچ آمنا اس نے اج ایک ٹریا کل دوہ ٹریا اس محلے دا گیا اس محلے دا گیا ہولے ہولے ونجنا ساریاں نے اس موت دا ذائقہ ساریاں نے چکھنا ہے اے جام ساریاں نے پیمنا ہے وہ آدھا ہے الموت کاسن وکل الناس شاربو اے ایک جام موت اے ساریاں نے پیمنا ہے بل قبر بابن وکل الناس داخلو اے قبر ایک دروازہ ہے ہر بندے نے اس دروازے وچ داخل ہونا ہی ہونا ہے میرے بھائیو. ہاں اللہ رض کرنا چاہتا ہوں اے موت تو مستثنا کوئی نہ نے ہر ایک تے آمنی ہے. اللہ دا قرآن آدھا ہے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابت الارض تاکل من ساتا فلما خر تبینت الجن اللو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین. اتھے اللہ پاک ایک بادشاہ پیغمبر دی موت دا ذکر کریں دن پیغمبر بھی ہے تے بادشاہ بھی ہے پیغمبر بھی ہے تے گویا دسے اللہ نے بادشاہ بھی نہیں بچ سکدا تے پیغمبر بھی نہیں بچ سکدا اس تو بچنا ہے تا صرف کس بچنا ہے جی
بلکہ میرے بھائیو اللہ کرے اسی سارے قرآن دے طالب علم بن ونجاں آکھو چا قرآن پڑھو نا قرآن موت نو آدھا یقین موت دا نا یقین قرآن ذکر کیتا نے موت دا نا کیوے یقین دو جگہ تے قرآن چاہیا علماء جان دین ایک 14ویں سپارے ایک 29 سپارے میں صرف وہ آیت پڑھ دینا ہوں ترجمے دا وقت نہیں وقت بڑا تھوڑا جہا نہیں جی نہیں بنیالوی صاحب دا بھی وقت ہون لگا میں بھی پچھا سفر بہت سارا کرنا اللہ دے بندے ہو تے ہور میں کہ کوئی ہور پہ پڑھ دا میں جتھے بہندا نا وہ قرآن سے میں ہوں تک کے پڑھا جی قرآن نہ پڑھ دا جے کر تسی آکھو تا رمضان شبینے نہ پڑھنے پڑھنے اللہ اکبر اللہ اکبر وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ دعا مقام نے قرآن دا او جہنمی ادے پینے تے جنتی پوچھ دینو نہ کلو ما سلککم فی سقر ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکننا نخوض مع الخائضین وکننا نکذب بیوم الدین حتی اتانا الیقین او جہنم وچ پے ہوئے کیڑا جرم کیتا نے کہ اج جہنم وچ پے ہو کیڑی فرد جرم تواڈے تے عائد کیتی گئی کس جرم دی پاداش وچ ایتھے آ گئے ہو اللہ سارے نو بچائے اللہم آمین اللہ ہر مسلمان نو جہنم تو بچائے کیویں ایتھے آ گئے ہو کیڑی گلو آئے ہو کیڑا جرم تواڈے ذمے لگا او کیا دن لم نکو من المصلین مسیتاں چ آزان ہوندی آزان دے منالا آزان دے کے آدھا حی علی الصلاۃ میں پٹھے پیا وڈدا او آکھدا ہے حی علی الصلاۃ من پرواہ کوئی نہیں ہوندی او آدھا حی علی الفلاح میں دکان کریندا پیا گاہ کھلوتے نے میں سمجھیندا میں نفع پیا کمیندا میں کامیاب پیا ہوندا وا لیکن او ہوکا دیون والا آواز دیون والا کہ آدا حی علی الفلاح او بندیا اس وچ کامیابی نہیں آ اس وچ کامیابی آ آدھا کہ نہیں آدھا جی حی علی الصلاۃ حی علی الفلاح او آخر اذان دیون والا 5 ٹائم دن وچ صدا لگیندا ہے میں صبح ستیا پیا ہوندا آرام دی نیند سکھ دی نیند ستا پیا او جی گرم گرم بستراں دی اندر نرم نرم بستریاں دے اندر میں سو رہا ہاں ادو پیا دے او سمنا لیا الصلاۃ خیر من النوم او سمنا لیا تو سمجھیں دے سمنا بہتر ہے نام و نام خیر من النوم الصلاۃ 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 نماز نیند نہ لو نماز نیند نہ لو تو ستا پیا مت سمجھیں دے واہ جی واہ بڑکڑیاں دا کم ہے وڈیریاں دا کم ہے مسیت گئے کرن جواناں دا کم تا سمنا ہوندا ہے سن میرا بھائی نبی کریم
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ صبح دی نماز تے نہیں بیندا اے ستا پیا اے اکھ کھلی ہے آدھا بڑا ٹائم ہے سورج چڑھیا تا اٹھ سا اے تو نے ستا پیا ہوندا ابلیس تین تھپکیاں دیندا ہے ستا رہو بڑا ٹائم ہی ستا رہو بڑا ٹائم ہی اجے کتھے اٹھن دا ٹائم ہویا اجے ڈیوٹی دا ٹائم نہیں ہویا اجے تیرے نہاون دا ٹائم نہیں ستا رہو آرام کر ادو سورج نکل آلا ہوندا ادو نماز دا وقت بیندا ہے حدیث نبوی دا مفہوم ہے او جڑا تین تھپکیاں دیندا پیا ہوندا سمپو کوئی گل کوئی نہیں کہ کرسیں اٹھ کے بار بڑی سردیا ہاں جی تو تا بالکل فی بن ویسے جام تھی ویسے نہ نکل تو پیاریا جنجے نماز دا وقت گزریا تیرے ناک وچ پیشاب کر کے بے ایمان ٹر ویندا پر بدقسمتی ہے میں تے تساں اس ابلیس دا شیطان دا پیشاب تا اپنے منہ تے برداشت کر گندیاں صبح اٹھ کے اللہ دے گھر وچ نہ بے ناکامی متاع کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا اور میرے بھائیو فکر کرو کیڑی شے دی اس دی نہیں اگلے جہان دی آخرت دی فکر کرو اتھے وقت گزرنا ہے گزر ویسی بکھیا تسیاں بھی گزر ویسی اتھے رمنا کسے ہمیشہ نہیں ہے کیوں ہمیشہ رمن والی ذات صرف کس دیے حیو لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین اللہ لا الہ الا ہو اچھا پڑھو الحی القیوم کے معنی الحی دا معنی صدا زندہ رمنالا کہ میں نا اچھا میں نہ پڑھو بھائی صدا زندہ رمنالا اور جس تے موت نہیں آندی تے بات قرآن آبادا وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ الحی کس دی ذات ہے کس دی اس سے صدا رمنا اور کسے تھے صدا نبی اکرم یاد بڑے تھوڑا زور زیادہ تو نہیں پہ لگتا تھوڑا تو یار زور لایا کرو تسی بھی اتنا تک کر سکتے ہو کہ زبان نل پڑھ کے نو صلی اللہ میں آدھا سا ساریاں پڑھ لیا نا بار بار جلسہ کرامن آلیاں نو بھی فائدہ تے توہن تے میں بھی نہیں تسی تے میں چپ چپی تے بیٹھے رہے فائدہ جلسہ کران آلے گھن ویسلے ہاں اے ثواب سارا ادھر ٹر ویسی تسی تے میں انجے گونگلو پٹیندے ٹر ویسا گونگلو آدھے چلو شل جم سی ادو آواز آیا شل جم وہ پنڈی گھیب دا علاقہ ساڑھے علاقے دے نال اتھو دے دو چار لڑکے پنڈی مزدوری شزدوری تے گئے نا تے واپس آئے نا تو انہوں نے ایک دوست ملے اپنا اتھے شہر پنڈے چ رمن والا وہ چھڑ کتھے رہا پہ اساں پنڈی شہر مزدوری کریں دی ون پابندے سالن کھیندیاں تے اے ہوندئی تے دیہاتی بندہ شودہ اس آکھیا میں بھی ویندا وہ بھی پنڈی ٹر گیا تے کہیں مزدوری تے وکھرا ٹر گیا انہاں کولو بن کے ہوٹل تے بیٹھا ویٹر آیا پھیرا اس آکھیا کے کھاسو کے پکئی اس وقت جو گردان پڑھ دینا سن تو یاد ہی نہیں رہندی اتنی انہوں گردان یاد ہونی سن صرف اتنی یاد نہیں وہ اتنی چیزاں بت لکھدا کہ باربیکیو تے فلانا وہ آکھن لگا آج ہم جی یہ چیزیں پکی ہوئی ہیں شلغم پکے ہوئے ہیں اس آکھیا اننے لیا وہ لے آیا تو آڈی بولی چو لفظ نہ آکھ دے سن ساڑی بولی چو آدن وہ لے کے آیا نا اس پہلا لکمہ لایا نا اے منہ اچ کھڑیا اس آکھیا بدبختہ ارا میں تا پنڈی مزدوری کرن آئے ہوں بھائی اتھے بن پمنے کھانے ہوں دن مڑ کے اتھے بھی ٹھپر پکے پہن
اور کوئی جاگے ہو کہ ستے پہ ہو؟ صدا کہیں رونا ہے جی، اور کسے صدا نہیں رونا۔ نبی اکرم مدینے گئے ہوئے اپنی اماں دے نال، توجہ کرائے مسلمانوں، اس وقت میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 6 سال دے قریب اتا تھلا ہے۔ حضرت ام ایمن بھی نال نے ایک گئے ہوئے اپنے نانکیاں نو ملن واسطے۔ میرے نبی دا نان کا شہر کیڑا؟ اچا کھو۔ تے داد کا شہر کیڑا؟ بل دعا نال محبت ہونی چاہیے جی۔ اے جڑا شودا ہر ویلے وہ صبح اٹھیا تھا المدینہ، شام ہوئی تھا المدینہ، روٹی کھان لگا تھا المدینہ، ادھے ٹریا تھا، ہاں تا ترقی ہو گئی، حاضری لیندا فلانا کہ المدینہ۔ میرا بھائی، او میرا بھائی، کوئی خدا دی قسم میں چڑھاون واسطے یا طنز کرن واسطے نہیں آ جاؤں، میں مکے نال بھی محبت ہے، میں مدینے نال بھی محبت ہے۔ مکہ میرے نبی دا داد کا شہر، مدینہ میرے نبی دا نان کا شہر۔ مکے چ میرے پیغمبر پیدا ہوئے، مدینے چ میرے پیغمبر دفن ہوئے۔ میں اس نال بھی محبت، اس نال بھی اچا آکھو تے وہ آکھن والا ایک جملہ آکھدا، آکھاں چا وعدہ، مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس، مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس، اسلام کی کشتی کے ہیں ملاح محمد۔ ملاح جان دے ہو کون؟ کشتی چلاون والا، نا خدا فارسی والا دن نا خدا، اردو جا دن ملاح، اسی آدھن چپو مارن والا، کشتی چلاون والا۔ مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس، اسلام کی کشتی کے ہیں ملاح محمد صلی اللہ او میرے بھائی، ملاح بھی مقدس، سفینہ بھی مقدس، مکہ بھی مقدس ہے مدینہ بھی اچا کھو۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بچپنے اپنی اماں دے نال گئے نے، اپنے نانکیاں نو ملن گئے نے، تے واپس آندے پین نانکے شہر کو، نانہال نو مل کے واپس پہ پلٹ دینے۔ حضرت ام ایمن بھی نال نے اور حضرت آمنہ بھی نال نے۔ نبی اکرم اچھا پڑھو صلی اللہ علیہ وسلم واپس پلٹ کے آ رہے ہیں، اے اپواد مقام دے قریب پہنچے نے۔ حضرت آمنہ دی طبیعت خراب ہو گئی ہے، ذرا زیادہ طبیعت ہومن لگ پئی۔ حضرت ام ایمن تمیر تیمار داری پیاں کریں دیا نے، بیمار پرسی پیاں کریں دیا نے، لیکن کریں دیا مرض بڑھتا گیا، جوں جوں دوا کی ادھے بدھ دی گئی، گل بدھ دی گئی۔ حضرت آمنہ علیہ صلوات اللہ صدے دیا نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم اجے 6 سال دے نے، سینے نال لا کے آدیا نے، میرے پترا میرے دل تے بڑے ارمان ہے، میں تن جوانی چڑھ دیاں ویکھا، لیکن کے کریے اجل آ گیا ہے، اللہ دا اجل آ ونجے۔ اذا جا اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون۔ میرے بھائیو حضرت آ گئے نے، میں اپنے مضمون نو سمیٹن لگا، آخری گل کرن لگا، عرض کے کرنا چاہتا ہوں، میں موضوع دیتا گیا آخرت دی فکر تے گل کرنی ہے۔ دنیا میں بڑیاں فکراں نے، پر سب تو بہترین سب تو ضروری فکر کیڑی ہے؟ اساں تے تساں سارے کیڑی فکر کریے؟
آخرت دی فکر کریے قرآن اس سے فکر دی طرف دعوت دیندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ بل تنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ جے کچھ کریں دعوت دیں ان اللہ خبیر بما تعملون ولا تکونوا کالذین نسوا اللہ فانساہم انفسہم اولئک هم الخاسرون۔ او میرا بھائی اس دی فکر کر لے جس کل دامنا یقینیاں اس دنیا دی کل دامنا یقینی کوئی نہیں اس تا بالکل آمنا ہی آمنا ہے او کل تا پکیا وَيَسْتَنْبِئُونَكَ أَحَقٌّ هُوَ قُلْ اِي وَرَبِّي إِنَّهُ لَحَقٌّ ان الساعت آتیت لا ریب فیہا اس ضرور آمنا ہی آمنا ہی آمنا ہی آمنا ہے اس دا ٹلنا کوئی نہیں آم اس دی فکر کر میرا بھائی بل اتھے بنجنا ہی اتھے تیری چے کیڑی شے نے کم آمنا میرا بھائی اتھے کم آمنا ہی لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنا عقیدہ درست کر اپنے عمل نو درست کر عقیدہ توحید تے پختہ ہوئے عمل میرے پیغمبر دی سنت دے مطابق ہوئے اے فکر دنیا چکر اے دو ٹرسیں بلے فکرہ پال کے ویسے بل اس پاسے ویسے تا رب ذوالجلال بات تیرے نال جڑا معاملہ کرے سی اللہ دا قرآن آدھا دے اس دی فکر کر کے گئے ہوں ہے کم کر کے گئے ہوں عقیدہ توحید تے پختہ اور عمل پیغمبر دی سنت دے مطابق عقیدے چ شرک دی نجاست نہیں عمل چ بدعت دی نجاست نہیں انشاءاللہ ادو ویسے بل اللہ دے فرشتے او دے ویسے داکسن سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ اے میں بھی فکر نصیب فرمائے ہر مسلمان اللہ فکر نصیب فرمائے۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔